حضرات گرامی 35 سال اللہ دا دین سنان دا مزہ آ گیا ہے، مزہ آ گیا ہے۔ جدو میں نو کل ایک بی بی نے فون کیتا، اللہ دی قسم اج تک ملاقات نہیں ہوئی، تے انج رو کے میرے نال گلاں کر رہی ہے جویں کو ماں جمیا پرا ہوندا ہے۔ ویر کاری صاحب میں تے خبر پڑھ کے میرے پیروں تھلوں زمین نکل گئی، میں ادوں دی دعاواں شروع کیتیاں نے، مولا میری زندگی میرے ویر نو لا دے، تیرا دین سنائے۔ ملاقات ہی نہیں ہے، پتہ نہیں دا گھر کتھے، پتہ نہیں دا پنڈ کتھے۔ حضرات اللہ دی قسم ادوں پتہ چلے مولا تیرے دین دی نوکری کرن چ کنیاں بہاراں، تیرے دین دی خدمت کتنی بہاراں۔ امریکہ تو فون آ گیا، یو کے تو فون آ گیا، یہ سب دین دیاں برکتاں نے۔ لوگاں دیاں 4 خالہ ساڑیاں 1000 خالہ، لوگاں دیاں 4 پھپھیاں ساڑیاں دین دے رشتے نال 1000 پھپھیاں، لوگاں دے 4 بھائی ساڑے 1000 بھائی۔ اللہ دی قسم اتنی محبت اللہ نے دین نال پیدا کیتی، اتنا پیار پیدا کیتا ہے کہ سوچ بھی نہیں سکتے۔ اے دنیا دی چیزاں دی کیا ویلیو ہے؟ یہ آن جان والی چیز نے، اصل چیز دل دی محبت، دل دا خلوص ہے۔ اللہ تہاڈی محبتاں قائم دائم رکھے۔ تسی پیار کرنے والے لوگ ہو، تسی محبتاں کرنے والے لوگ ہو، میری پل پل تہاڈے واسطے دعائے، اللہ تہاڈی نسلاں نو بھی آباد رکھے۔